الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نظير له ولا كريم له ولا ند له ولا ضد له ولا مثل له ولا مثال ونشهد أن سيدنا وسندنا وشفيعنا وطبيبنا وطبيب أجسادنا وطبيب أرواحنا وطبيب قلوبنا محمد صلى الله عليه وسلم. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قال رسول الله صلى الله عليه وسلم ثلاثة لا يكلمهم الله يوم القيامة ولا يزكيهم ولا ينظر إليهم ولهم عذاب أليم. قال المسبل والمنان والمنفق صلاته بالحلف الكاذب أو كما قال عليه الصلاة والسلام. قال رسول الله صلى الله تعالى عليه وسلم ثلاثة لا يكلمهم الله يوم القيامة ولا ينظر إليهم ولا يزكيهم ولهم عذاب أليم. قال العاق لوالديه والمرأة المترجلة متشبهة بالرجال والديوث. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا تعریفات تحلیلات تکبیرات تمجیدات تسبیحات حمداں ثناواں خوبیاں بڑایاں عظمتاں
اللہ رب العالمین دی ذات اقدس و با برکات واسطے خاص لائق اور زیبر ہیں. ریت دے ذرات تو زیادہ، پانی دے قطرات تو زیادہ، ہواواں دے جھولیاں تو زیادہ درود و سلام ہومن امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، ارحم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی مقدسہ اور پاکیزہ ہستی ہے. انتہائی قابل احترام معزز سامعین کرام، بزرگوں، دوستوں، بھائیوں، ساتھیوں، اللہ تبارک و تعالی نے قرآن مجید دے اندر قیامت دے دین دی مقدار دا ذکر فرمایا. فرمایا لہو مقدارہ 50,000 سنہ، قیامت دا دین 50,000 سال دا دین ہونے، سورج سوا نیزے دے برابر ہونے اور زمین تانبے دی طرح گرم ہونی ہے. نفس و نفسی دا عالم ہونے، کوئی بندہ کسی بندے دا ساتھ دیون تے تیار نہیں ہونا. وَاتَّقُوا يَوْمًا لَا تَجْزِي نَفْسٌ عَن نَفْسٍ شَيْئًا وَلَا يُقْبَلُ مِنْهَا شَفَاعَةٌ وَلَا يُؤْخَذُ مِنْهَا عَدْلٌ وَلَا هُمْ يُنصَرُونَ. قیامت والے والدین اپنی اولاد دا ساتھ دیون تے تیار نہ ہو سن، اولاد اپنے والدین دا ساتھ دیون تے تیار نہ ہو سی. نبی کریم علیہ السلام دی حدیث ہے، جی میں بندہ دنیا دے اندر تنہا کلہا پیدا ہوندے، اوے کل قیامت والے اللہ تبارک و تعالی دی بارگاہ دے اندر بندہ پیش کیتا ویسے. جڑے ویلے بندہ پیدا ہوئے، بندہ برہنہ حالت چوندے، جسم تے لباس زیب تن کوئی نہیں کیتا ہویا ہوندا، اور اون ویلے بندے دی کوئی پہچان نہیں ہوندی، کوئی سنیان نہیں ہوندی. وہ کو نہیں پتہ ہوندا میرا بابا کون ہے، میری اماں کون ہے، میرا بھائی کون ہے. وہ کو دنیا وما فیہا دی کوئی معلومات نہیں ہوندی. جیویں بچہ پیدا تھی دے پیدائش والے وقت این بچے کو دنیا دا تعارف نہیں ہوندا، دنیا دے رشتے کو نہیں جاندا ہوندا. حتیٰ کہ جس اماں دے پیٹ اے بچہ رہ گئے، وہ اپنی اماں کو بھی نہیں پہچان سکدا ہوندا. بالکل بے عین ہی معاشر دے دین، قیامت دے دین ای بندے دی ایہا پوزیشن اور کیفیت ہونی ہے. نہ اے اپنی اماں کو سنجان سکسی، نہ اے اپنے ابے دی پہچان رکھسی، نہ ہی اپنے دوستوں احباب اور اپنے رشتہ داروں دی معرفت اور پہچان رکھسی، اور ہوسی بھی بغیر لباس سے اللہ کریم دی بارگاہ ہے. اولے بندے واسطے ایک آسرا اور سہارا ہونے اللہ تبارک و تعالی دی ذات دا. ہر بندہ محتاج ہو سی، تمنا رکھی کھڑا ہو سی، آس رکھی کھڑا ہو سی. جو والدین تا اپنی نظراں پھیر چکن، اولاد ہے تو وہ پہچانن کے قاصر ہو چکی ہے. رشتہ دار اپنا منن واسطے تیار نہیں پے ہوندے. ہتھے نال کمائی ہوئی جائیداد اور مال نے بھی ذرہ برابر فائدہ نہیں دیتا. ہر بندے دا مطمع نظر اور ہر بندے دی تمنا اور امنگ، ہر بندے دی چاہت اور منشا، ہر بندے دی مرضی اور خواہش یہ ہو سی کہ چلو بیا کوئی نہ، رشتہ دار نہ صحیح، والدین نہ صحیح، اولاد نہ صحیح، اپنا مال اور جائیداد نہ صحیح، چلو اللہ تبارک و تعالی دی ذات دا سہارا تو ہے. اللہ تا نظر رحمت کرے سی، اللہ تا دیکھ سی چا، اللہ دیکھ کے ساری حالات زار تے رحمت تا کرے سی. اللہ دیکھ کے سارے این رومن تے ساری این پکار تے ساری چیخو پکار تے شفقت تا کرے سی. اللہ دا آسرا ہر بندے کو، نمازی کو بھی اللہ دا آسرا،
بے نمازی کو بھی اللہ دا آسرا، گناہگار کو بھی اللہ دا آسرا، نیکوکار کو بھی اللہ دی امید اور اللہ دا آسرا ہے۔ نبی دی جماعت بھی اللہ دا آسرا پیدا کی دی کھڑی ہے۔ ہر عام خاص بندہ ہکا دل دی تمنا رکھی کھڑے، چلو کوئی گال نہیں، ہر بندہ چھوڑ گیا اج معاشر دے دین، اللہ دی ذات تا سارے نال ہے، اللہ تا غفور الرحیم ہے، اللہ دی نظر رحمت تا سارے ہوتے پیسی، اور او بندہ دنیا دا خوش نصیب اور خوش بخت بندہ ہو سی جدو قیامت لڑی اللہ ہی نے اپنی نظر چا کرے سی اور ان دی حالت زار تے اللہ ترس چا کرے سی اور اللہ او کو قیامت دی گرمی کے بچا کے او کو اپنی جنت دا وارث بنا دے سی۔ لیکن کچھ ایو جے بدبخت تے بد نصیب بندے بھی ہو سن جنہیں تو اللہ پاک نے دیکھن برداشت ہی نہیں کرنا، اللہ نے انہوں کو دیکھن گوارا ہی نہیں کرنا، اللہ نے نہ ہی انہیں کو گناہاں کے اپنے عذاباں کے پاک کرن گوارا کرنا ہے۔ وہ بھی توڑے سادے بچو ہو سن، وہ بھی اللہ دی مخلوق ہو سن، وہ بھی ذریت آدم ہو سن، وہ بھی نوع انسانیت ہو سن، وہ بھی انسان ہو سن، انہوں نے بھی اللہ دی دھرتی تے رہ کے اللہ دا دیتا رزق کھادا ہو سی، انہوں کو بھی اللہ نے زندگی اور جوبن جوانی اور حسن و جمال کے مالا مال کیتا ہو سی، لیکن اللہ دیکھن گوارا نہیں پیا کرنا، امید وہ بھی رکھی کھڑن چلو اللہ تا دیکھتی، حالانکہ کوئی دیکھن تے تیار نہیں، اما سنجانن تے تیار نہیں، رشتہ دار سنجانن تے تیار نہیں، کلہ بندہ کھڑے اور بندے دا مطمع نظر اللہ دی ذات ہے، امید یہ رکھی کھڑے جو اللہ دیکھ سی۔ لیکن کچھ ایو جے بدبخت ہو سن جنہیں تو اللہ پاک نے دیکھن گوارا ہی نہیں کرنا۔ میں نبی پاک صلی اللہ علیہ وسلم دے دو فرمان تواڈے سامنے تلاوت کیتے میں جن دے اندر آپ نے نشاندہی کیتی ہے، آپ نے دسے کہ کیڑے بدبختن او بندے جنہیں تو اللہ تبارک و تعالی نے دیکھن گوارا نہیں کرنا۔ میں تسا احباب کو گزارش کرے ساں کہ میرے دیکھو آپس سے حال حوال نہ کرو، میری گفتگو دی طرف توجہ کرو، سنو تاکہ تواڈے ساڈے آمن دا فائدہ ہوئے اور جڑے مقصد دی خاطر کٹھے تھے ہیں اللہ وہ مقصد بھی پورا کرے۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث دو حدیثاں سنا کے اپنی بات ختم کرے سا اور انہاں بدبختاں دا تذکرہ کرنا چاہتا جنہاں تو اللہ پاک نے دیکھن گوارا نہیں کرنا، بل تسا اسا ججمنٹ کرنی ہے، اپنی گربان جھانکنے کہ اسا انہاں لوگ ہیں تے شامل تا نہیں جنہیں کو اللہ نے دیکھن گوارے نہیں کرنا۔ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث اللہ دے پیغمبر فرمائے ثلاثۃ لا يكلمهم الله يوم القيامة ولا ينظر إليهم ولا يزكيهم ولهم عذاب أليم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان میری امت دے وچوں ترائے قسم دے بندے ہو جے ہون۔ توجہ میری طرف کرو، زیادہ پکھے چلے سو شور تھی سی سمجھ نہ ہو سی، کافی ہیں پکھے جڑے چلتے پہ رہا ڈو اور کافی ہیں تو سب میرے دیکھ سوچا میں تھوڑے کو بار بار گزارش کرے نا، لمبا چوڑا جلسہ تو نہیں، تھوڑے سامنے قرآن حدیث سنانا بیٹھا، ترائے قسم دے بندے میں نہیں بیٹھا تھا، اللہ دے پیغمبر دی حدیث ہے، اور تسا غور کرو جو انہاں ترائے بندے میں اساں تا نہیں سے، ایسے ترائے بندے جنہیں دو اللہ کریم نے قیامت لڑی دیکھن گوارا نہیں کرنا، قیامت نہیں دی پوزیشن تے کیفیت سورج سوانیزے دے برابر ہے، زمین تانبے دی طرح گھر میں، نفس و نفسی دا عالم ہے، بندے دے جسم تے لباس کہنی ہونا، جسا انبیاء دی قدوسی جماعت رسولاں پیغمبران دی جماعت بھی نفس و نفسی دے عالم میں چوڑے، او ویلے ہر بندے دا مطمع نظر اللہ دی ذات ہونی ہے، ہر بندے دی امید ہی ہونی ہے، ہر رشتہ چھوڑ گئے چلو اللہ والا رشتہ تا بحال ہے، اللہ تا دیکھ سی، اللہ ساری حالت زار تے ترس کرے سی۔ آمنہ دے لال نے فرمائے، عبداللہ دے سردار نے فرمائے، امام الانبیاء نے فرمائے، ساقی کوثر نے فرمائے، شافی معاشر نے فرمائے، او میری امت دے لوگو ترائے قسم دے بندے ہو جے ہونن جنہ بندیاں تو اللہ
نے دیکھن گوارا نہیں کرنا، اللہ نے انہاں کو گناہاں کے پاک کرنا گوارا نہیں کرنا، اللہ نے انہاں کو اپنے عذاب کے پاک کرنا گوارا نہیں کرنا، اللہ نے بلکہ انہاں واسطے دردناک عذاب دا انتظام کی دومڑے۔ یا اللہ ہند تیرے بندے عذاب دا کیا مانا، ہند تیرے بندے پاک نہ کرن دا کیا مانا، ہند تیرے بندے بس نہ دیکھن دا کیا مانا۔ اللہ دے پاک پیغمبر نے فرمائے وہ ترائے گناہگار قسم دے بندے، ترائے بدبخت قسم دے بندے، ترائے بد نصیب قسم دے بندے، انہاں دیاں نشانیاں ذکر کرن لگا، انہاں دیاں علامتاں ذکر کرن لگا، انہاں دیاں تعریفاں کرن لگا۔ وہ کیڑی قوم دین، کیڑی نسل دین، کیڑی رنگت دین، کیڑے عہدے دین، کیڑے منصب دین، وہ کیڑے کرتوتاں دین، کیڑے کردار دے مالک ہیں جنہاں دو اللہ کریم نے قیامت لڑی دیکھن گوارا نہیں کرنا۔ آؤ لوگوں توجہ فرماؤ، اللہ دے پیغمبر دی نشاندہی، نبی کریم دی حدیث، آپ نے فرمایا ہر بندے کو ایک ایک نیکی دی ضرورت ہونی ہے، لیکن وقت بھی اللہ کریم نے یہ جے بندے دو دیکھن گوارا نہیں کرنا۔ نمبر ایک، پہلا گناہگار، پہلا بدبخت، پہلا بد نصیب اللہ دی بارگاہ میں کھڑا ہویا ہے، نفس و نفسی دے عالم میں سے بغیر لباس سے کھڑا ہویا ہے، رشتہ دار اپنے پرائے سارے چھوڑ گئے، اللہ دی ذات کو مطمئن نظر بنائی کھڑے، دل دیاں امیداں اللہ دی ذات دے نال جوڑی کھڑے، لیکن اللہ کریم دیکھن گوارا نہیں کیا کریں دا۔ ایک کیڑا بدبخت ہے، امام کائنات نے فرمایا اللہ کو لوالدیہ، اللہ کو لوالدیہ، اللہ کو لوالدیہ۔ میری امت دا او جوان جڑا اپنے بڑھڑی اما تے بڑھڑے بابے دا نا فرمان ہے، اپنے پیو ماں دا باغی ہے، اپنے والدین نال بد سلوکیاں کریں دے، اپنے ابے تے اپنے اما دی جی نہیں کریں دا، اپنے بڑھڑے پیو ماں دا نا فرمان ہے، اپنے والدین دا نا فرمان بندہ اللہ دی بارگاہ دے اندر کھڑا ہویا ہے، قیامت دا دن لگا کھڑے، سارے دنیا دے رشتے بے وفائی کر گئے، ابا بھی چھوڑ گئے، اما بھی چھوڑ گئی ہے، بیوی بھی چھوڑ گئی ہے، بچے بھی چھوڑ گئے، اپنے بھی چھوڑ گئے، پرائے بھی چھوڑ گئے، مال و جائیداد بھی چھوڑ گئے، جاہو منصب بھی چھوڑ گئے، اللہ دی ذات دیاں امیدان سی۔ اللہ پاک ایسا بندہ جڑا اپنے ابے تے اما دا نا فرمان ہوئے، اپنے پیو ماں دا پچھا ہوئے، ساری زندگی اپنے ابے تے اما دی بغاوت تے نا فرمانی کریں دا رہ گئے، اللہ دے پیغمبر نے فرمائے ایسے بندے دو اللہ پاک نے دیکھن گوارا نہیں کرنا۔ خدا را اپنی بڑھڑی اما دا ادب کر کے اللہ کو راضی چا کر، اپنے بڑھڑے بابا دا احترام کر کے رب دی رضا حاصل کر۔ اللہ دے پیغمبر فرمائے اللہ دی رضا ابے اما دی رضا وچے، اللہ دی ناراضگی ابے اما دی ناراضگی وچے، ابا اما راضی تے رب راضی، ابا اما ناراض تے رب ناراض۔ حج بیت اللہ تاں قبول ہے جداں بڑھڑے والدین راضی ہیں، زکاتاں تاں قبول ہیں جداں بڑھڑے والدین راضی ہیں، تیرا روزہ تاں قبول ہے جداں والدین دی رضا ہے۔ والدین دی رضا ہو سی تا والدین دیاں دعاواں ہو سن، والدین دی رضا ہو سی ابے اما دی دعا ہو سی، والدین دی رضا ہو سی تے اللہ دی رضا ہو سی۔ واسطے نبی کریم علیہ السلام نے فرمایا پہلا بندہ، پہلا گناہگار او نوجوان جڑا اپنی اما تے اپنے ابے دا ادب نہیں کریں دا، اللہ کریم ایسے بندے کو قیامت والے دن دیکھن گوارا نہ کرے سی۔ چکھتی میری دربار دے وچوں جڑا اپنی اما دا خیر خواہ نہ او میں اللہ دی ذات دا کیویں خیر خواہ سی۔ اللہ پاک نے فیصلہ کر دیتے او میرا بندہ دنیا دے اندر عبادت دا حق میں اللہ کریم دا ہے، ادب دا حق ابا تے اما دا ہے، ادب کیتا کر، احترام کیتا کر، قدر کیتے کر۔ تیرا بندہ پیو ماں دا ادب نہ کرے، تیرا بندہ پیو ماں دی بغاوت کرے، تیرا بندہ ابے تے اما دی نافرمانی کرے، اللہ دنیا دے اندر بھی ذلیل کریں دے اور آخرت دے اندر اللہ پاک نے دیکھن گوارا نہیں کرنا۔ یہ پہلا بدبخت غور کریں نا جو اللہ
کتھائی میں نا فرمان تا نہیں ابے اما دا اللہ دے پیغمبر ہی نے بیٹھے ہوئے نا صحیح حدیث صحابہ کرام دی جماعت نبی کریم دی نظر پائے گئی اللہ دے پیغمبر دیٹھے ایک بڑھڑی عورت لاچی تے سوار ہو کے اندھی بھئیے اللہ دے پیغمبر اپنی محفل دے وچ اٹھی پئے لگے گئے نبی کریم علیہ السلام انہیں نظر ماری تا لگے گئے صحابہ کرام دے درشن جو ساری دنیا دا پیغمبر ساری دنیا دا سردار کیا پیا کریں دے غور کر میرے نبی کریم دی عادت تے غور کر حسن سلوک تے غور کر طریقہ کار تے غور کر اللہ دے پاک نبی میں گئے ون کے ہوں بڑھڑی عورت کو آپ اپنے ہتھیں دے نال تلے لائے نے اپنی چادر بچھائی نے کیڑی چادر جری چادر دا تذکرہ میرے اللہ نے قرآن دی زینت دا بنایا کیڑی چادر جری چادر دی شان تے تطہیر دا ذکر اللہ نے قرآن دے اندر چکیتا فرمایا یا ایوہ المزمل یا ایوہ المدثر اللہ نے تیری چادر دا تذکرہ قرآن کریم دے اندر کیتا اللہ دے پیغمبر نے چادر چا بچھائی بڑھڑی عورت کو خاتون کو میرے نبی نے چادر تے چا بلہایا اللہ دے پیغمبر نے صحابہ کرام کو فرمایا او میرے یارو او میرے دیندارو او دین دی بہارو اے میری اماں میں دا ادب پیا کرنا ہے اے میری اماں میں دا احترام پیا کرنا اللہ دے نبی تواڈی اماں تا وفات پا گئی آئی 30 سال دی عمر آئی تواڈی اماں رحلت فرما گئی آئی اے کیڑی اماں ہے اللہ دے نبی فرمایا اے میری او اماں ہے جے میں کو دودھ پلایا اے حلیمہ سعدیہ ہے اے میری اماں ہے جے میرے سر تے شفقت دا ہاتھ رکھیا او لوگو تواڈا پیغمبر اپنے کھیر پلاون والی اماں دا اے جڑا بڑا ادب پیا کریں دے تے سکی اماں زندہ ہویا ول میرا پیغمبر کے جڑا ادب کریا آج تائیں سکی اماں دا ادب نے کیتا اپنی بیوی دا آکھن من کے اماں دی بے ادبی کیتی ہے اپنی دنیا دے رشتے دا آکھن من کے اپنی اماں دی بے ادبی کیتی ہے اللہ دا پاک نبی نصیحت بیٹھا کریں دے دیکھو یہ تا او اماں ہے جیری اماں رضائی اماں ہے کھیر پلاون والی اماں ہے ای اماں دا اے جڑا بڑا ادب ہے سکی اماں دا کے جڑا بڑا ادب ہو سی ادب کیتا کر اماں دا ادب کیتا کر بابے دا سارا نیک مرادہ پوریا ہوئے سنی سارے ایوے کام پورے ہوئے سنی سارے مشکلات حل ہوئے سنی اللہ تیرا کڑی والی دنگا نہ کرے سی جے پیچھو ماما دیا دعاواں دا سمندر چلدا رہ گیا اللہ پاک نے کڑی تے کو دنیا دے اندر ذلیل و خوار نہیں کرنا جے اماں تے ابے دے دعا دے کارخانے چلدے رہ گئے پہلا بدبخت جے کو اللہ نے قیامت لڑی دیکھن گوارا نہیں کرنا فرمایا اللہ کو لوالدی ہے او بندہ تیرا اپنے ابے تے اماں دا نا فرمان ہے انجھے بندے دو اللہ نے قیامت لڑی دیکھن گوارا نہیں کرنا دنیا دے اندر نوجوان دا حال کیا ہے حالانکہ اماں او ہستی ہے اگر اماں ناراض ہو بنجے وقت رب ناراض ہو بندے اماں دعا کرے تاں بھی رب قبول چا کریں دے جے خدا نہ خاصا اماں جی بد دعا چا کرے رب بد دعا بھی اماں دی قبول چا کریں دے اماں دی بد دعا کے بچا کر جے تک تیرے گھر دے اندر اماں زندہ حیات ہے جیرے ویلے جیرے ارادے نال اپنے گھر دے باہر نکل سے اماں دعا کرے سی خیر نال بنیے تا خیر نال آوے اماں بڑھڑی دی عزت کرے سے انہاں کے پوچھ جنہ دے گھر دی چار دیواری ویچ ماما موجود گئے نہیں انہاں کو دعا دے کارخانے بند نظر اندن انہاں دے دعاواں دے حالات ختم نظر اندن اللہ دے پاک پیغمبر دا یار ہے میرے نبی کریم علیہ السلام دا یار اللہ دا ولی ہے جن دا نام جریج صحیح بخاری دے اندر موجود ہے
نماز کھڑا پڑھ دے اما نے آواز دیتی ہے بیٹے جواب نہیں دیتا دوسری باری اما نے آواز دیتی ہے بیٹے جواب نہیں دیتا تیسری باری اما نے آواز دیتی ہے بیٹے جواب نہیں دیتا بیٹا نفل نماز کھڑا ہویا ہے آخر کار اما دے منہ وچوں بد دعا دے کلمات نکل گئے اوہ کہ بیٹا جریجا ساری زندگی نمازاں پڑھدا رہے ساری زندگی عبادت کریندا رہے ساری زندگی سجدے کریندا رہے میں اما دی بد دعائی بھی او تک تیرے اسے موت نہ ہو سی جے تک گندی عورت تیرے متھے نہ لگ سی جے تک بدنام نہ تھی سیں جے تک بیزتا نہ تھی سیں مسئلہ بھی سندا جول اگر بیٹا یا بیٹی نفل نماز دی حالت دے اندر کھڑے ہوئے نا اما تے ابا آواز دے میں نا اللہ رسول دی شریعت دا فیصلہ ہے نوجوان اولاد اپنی نفل نماز کو تروڑ دے وے پر پیو ماں دی آواز کو کھنڈ نہ دے وے ابے تے اما دی آواز تو ٹور پیا کر اللہ دے میری نماز ویندی ہے تا ونجے انہاں بڑھڑیا بابا تے اما دی آواز کو کھنڈ نہ دیتے کر اگر انہاں دی آواز کو کھنڈ دے سے میں رب ناراض ہوئے سائیں او میرا بیٹا جریج بڑا ولی ہی میں نمازی میں نیکی میں عبادت گزاری میں اس وقت تک تیرے اسے موت نہیں آونی جب تک تو اپنی کہیں گندی عورت دا منہ نہ دیکھ سیں پہلے عرض کر چکا ماما ایو دیاں ہستیاں ان وچ دعا چا کرن رب دعاواں قبول چا کرن دے جے بد دعا چا کرن تے رب بد دعا بھی قبول چا کرن دے اما نے بد دعا کی تھی ہے اللہ نے بد دعا کی میں قبول کی تھی ہے جریج نامی بندہ جنگل بر بیابان دے علاقے وچ خیمہ لا کے اللہ دی عبادت دے اندر مصروف ہے تھوڑی دیر دے بعد وسطی والے آ گئے ڈانگاں سوٹے چاہ کے آ گئے پہلے خیمہ بھن دیتے نے پیچھے جریج کو مارنا شروع کر دیتے نے جریج آکھن لگے میرا قصور کیا ہے وجہ کیا ہے غلطی کیا ہے سارے آکھن لگے نے عورت اندا دعویٰ ہے جرا میرا بچہ جائے اے جریج جائے بڑا نمازی بنیا ودائیں بڑا نیک بنیا ودائیں اے بچہ تے جائے عورت دا دعویٰ ہے جریج آکھن لگے کہنا ہے بچہ میرا نہیں میں تا جنگلاں وچ رہ کے اللہ دی عبادت کرے نا انہیں کہ کہنا ہی عورت دا دعویٰ ہے اے بچہ جریج جائے سارے مارا لگ گئے خیمہ بھنتے تروڑ لیتے نے آخر کار اللہ دے ولی جریج نے عرض کیتا او میری قوم دے لوگوں بچہ سامنے کر کے آؤ میں بچے کے پوچھدا تیرا بابا کون ہے اگر بچہ میرا نا چا گھنے جو سزا تاری مرضی آوے میں کو کوئی اعتراض نہیں اگر بچہ میرا نا نہ گھنے ول تاری مرضی جیرا فیصلہ چا کرو انہیں کہ بچے نہیں ہلیں دے ہوں دے حضرت جریج ہے کہ بچے کو اگر اللہ بولن دی طاقت چلے وے تے اللہ پاک بلوا سکتا ہوں دے اے تا میرا اللہ ہے اللہ دا کمال ہے اے اللہ دا کام ہے حضرت جریج کو بچہ سامنے آندا گئے حضرت جریج نے بچے دی ناف تے دنی تے انگلی رکھی اور فرمایا بچہ دسا تیرا بابا کون ہے بچے آواز دیتی بچے زبان چلائی بچے کو اللہ نے زبان دیتی بچہ کھانا گیا او بستی والے او قوم والے او میرا بابا جریج نہیں ہوا ابھی الروائی میرا بابا بکریاں دا چرواہا ہے ساری قوم پیرے میں پائے گئی اللہ دا ولی جریجا اسا معافی منگ دے ہیں معذرت کرنے اسا تے کو خیمہ بنا دینے جو سزا دیں اسا کو قبول ہے حضرت جریج آدن توادا کوئی قصور نہیں اصل مسئلہ بھی ہے میری اماں نے میں کو بد دعا دیتی ہے او تک موت نہ ہو سا جے تیں گندی عورت تیرے متھے نہ لگ سی اماں دی بد دعا قبول ہونی ہے تے میری نصیحت تے میری تقریر تے میرا پیغام بھی سن دے ونجو اج دے بعد اپنے ماواں دا آکھن نہ ٹالیا کرو نہ تے جی ماواں بد دعاواں چا کیتیاں اللہ ماواں دیاں بد دعاواں رد نہیں کرن اے پہلا بد نصیب ہے جندو اللہ پاک نے دیکھن گوارا نہیں کرنا اما دی عزت کی تھی کر اما دا ادب کی تا کر اوکارے دا واقعہ ہے ماں بیٹے دی تکرار صحیح ہے بحث صحیح ہے آخر کار بیٹے نے اپنی اما کو دھکا دیتے اما بلدے تنور جوان پئیے وال سڑ گئن کپڑے سڑ گئن موقع دی پولیس کو اطلاع ہوئی ہے
اما کو تنور بھی چوکھٹ جا گئے موقع دا ڈی ایس پی انٹرویو پیا کرنے اما تے کو کائیں دھکا دیتے لوگ آدم تیرے بیٹے تے کو دھکا دیتے لوگوں ماما دا بڑا پیار ہی وے ماما کو مندے کڈ وطنی ماما تے کو دعاواں دے جن شکل دا کالا کیوں نہ ہوے ماں دی میرا مکھن بھاویں پاگل تے مجنون تے گالا کیوں نہ ہوے ماں دی میرا دناوا ماں دی میرا کلماندا ماں بڑا پیار کریں یہ بچے دے بارے ڈی ایس پی پوچھ دے سنے سے تیرے بیٹے تے کو دھکا دیتے وہاں کے لوگ بکواس کرن ڈی ایس پی صاحبہ میرے بیٹے میں کو دھکا نہیں دیتا میں آپیں ٹھائے پئیاں باویں ٹھائے بھی پئی پوتر دے دھکے تے وقت بھی اپنے پوتر دا نا گھنن برداشت نہیں پئی کریں دی اللہ فرمے دے ماں تے دل پیار دیکھ رہی اما حاجران دا پیار دیکھ کہیں ویلے صفا دوڑ دیئے کہیں ویلے مروہ دوڑ دیئے کہیں ویلے صفا دوڑ دیئے اپنے پوتری اسماعیل دی پیاس برداشت نہیں کر سکتی ان الصفا والمروہ من شائر اللہ اللہ فرمے دے اما حاجرہ دے دل چ بچے دا پیارا لہذا ماما دی قدر کی دے کر کیونکہ ماما دے دل چ بچیاں دا بڑا پیار ہوندے ماں جنہ بھی سوچے بچے دے حق سوچیں دیئے ماں دا ہر سوچا ہویا فیصلہ اپنے بچے دے بارے چنگا ہوندا رہندے اللہ دے پاک نبی فرمائے ترائے قسم دے بد نصیب جنہاں دو اللہ کریم نے دیکھن گوارا نہیں کرنا انہاں وچوں پہلا بندہ اوے جڑا اپنے ابے تے اماں دا نام فرمانے اج تے یہ رواج چل پے نا ہر نوجوان اپنی اماں تے ابے دی اطاعت نہیں کرندا حالانکہ بہت بڑا گناہ ہے اور کبیرہ گناہ ہے اور قیامت علی ایسے بندے تو اللہ پاک نے دیکھن گوارا نہیں کرنا یہ مختصر دیا پہلا بندہ دشم جندو اللہ نے قیامت علی دیکھن گوارا نہیں کرنا اور نہ ہی اللہ نے پاک کرنے اور اللہ نے ہی دے واسطے دردناک عذاب تیار کیتا ہویا ہوئے دوسرے بندے دے غور کر میں بات مقامہ نبی کریم علیہ السلام نے فرمائے والمرأة المترجلة متشبہة بالرجال دنیا دی او عورت دنیا دی او خاتون جیری اپنی زندگی دے اندر ہر معاملے وچ مشابہت اختیار کریں دیئے مردان دی لباس مردان دی طرح چال چلن مردان دی طرح کاروبار مردان دی طرح ملازمت مردان دی طرح دنیا دے سارے معاملات مردان دی طرح دنیا دی او عورت جیری مردان دی مشابہت کرے اللہ ای عورت کو قیامت علی دیکھنا گوارا بولو نہ کرے سی آج دی عورت دا لباس مرد دی طرح تے مرد دا لباس عورت دی طرح جیری عورت مشابہت کرے اور عورت دی بے پردگی دا عالم وہ تمہارے سامنے حالانکہ عورت دا معنی ہی پردہ ہے لفظ عورت دا معنی تے مطلب بھی پردہ بن دے اور عورت آدھے حقوق جیری پردے دے اندر رہوے آج تو دیکھ اگر بس دی ٹکٹ گننی اڈے تے ویسے تک سامنے عورت مل سی دکان دا سودا گننے دکان دے کاؤنٹر تے تک عورت مل سی روڈ دے اوتے ون مرد دی بنسبت تک زیادہ عورت مل سی عورت بازار دی زینت بن چکی ہے شیطان نے ایسا جال بھی ہے درباریں تے عورت کثرت عورت دی بازار وچ کثرت عورت دی بغاوت وچ کثرت عورت دی بے پردگی وچ کثرت عورت دی فتنے فساد وچ اور دنیا کائنات دے قتل و غارت دی جڑ تے بنیاد وچ کثرت عورت دی اللہ دے پیغمبر فرمائے عورت کو عورت بن کے رہنا چاہیے چار دیواری سے رہنا چاہیے اللہ دی شریعت دی پاسداری کرنی چاہیے او عورت جری مردان دی مشابہت کرے اللہ پاک نے ایسی عورت کو قیامت علی دیکھن گوارا نہیں کرنا اچھا تو دے بیٹھے ہیں ہر کہیں دے اپنے گھر دے حالات سامنے یہ دوسرا بندہ ترائے بندے دسنے میں بد نصیب جنہیں تو اللہ نے نظر رحمت نہیں پاونی اللہ نے جے کو دیکھنا ہی نہیں جنہیں وچوں پہلا بندہ جڑا اپنے ابے تے اپنی اماں دا نام فرمان ہے حاجی ہے نمازی ہے روزے دار ہے دنیا دا جڑا نیک انسان ہے اللہ نے نہیں دیکھنا نمبر 2 وہ عورت جڑی مرداں دی مشابہت کرے نمبر 3 آخری بندہ جنہیں اللہ نے دیکھن گوارا نہیں کرنا فرمایا وَالدَّیُّوس دیوس بندے تو اللہ نے قیامت علی دیکھنا گوارا نہیں کرنا تو سامنے دیوس آدھا لفظ استعمال کرنے ہے عربی زبان دا لفظ لیکن جنا مانا بن دے بے غیرت بے غیرت جیرا بندہ بے غیرت ہے
اللہ نے حکم متھے نہیں لاؤنا، اللہ نے نظر رحمت کرنا گوارا نہیں کرنی۔ بے غیرت کون ہے؟ ہر بندے کو پتہ ہے جو بے غیرت کون ہے، دیوس کون ہے، جرا اپنی بیوی دے معاملے سے بے غیرت ہے، اپنی بیٹی دے معاملے سے جرا بے غیرت ہے، جرا بندے دے اندر غیرت دا نا نہیں، نہ قرآن دی غیرت ہے، نہ نماز دی غیرت ہے، نہ اسلام دی غیرت ہے، نہ اللہ دی توحید دی غیرت ہے۔ جس بندے دے اندر غیرت نہیں، جرا دیوس بن چکے، اللہ نے قیامت علی اس بندے کو دیکھن گوارا نہیں کرنا۔ تیرے میرے گھر سے ٹی وی چلتی بھی ہے نا، ٹی وی چلتی بھی ہے، بلکہ آج تک ٹی وی کنے بھی زیادہ ترقی کر گیا نا معاشرہ، آج تک کیبل لگی ہوئی ہے، انٹرنیٹ لگا ہوا ہے، اور تیری میری بیٹی، تیری میری بہن، تیری میری بیوی، تیری میری اماں گھر دی چار دیواری بیٹھے ہوئے ہیں، اصل بھی بیٹھے ہوئے ہیں، دنیا دی کنجری ٹی وی دی سکرین دے اوتے نچدی ہوئی نظر آندی پئی ہے۔ میں بھی دے دا پیا، میری بی بی دیکھ کے نے اون دی سیرت اور اون دی زندگی دی جھلک اپنے اندر پیدا کرن دی پئی ہے۔ دنیا دا کوئی کنجر، دنیا دا کوئی اداکار، دنیا دا کوئی کریکٹر اگر آ ونجے او کو تیری میری بیٹی دے دی، اساں کہیں غصے نہیں ہوئے، ساری کہیں غیرت نہیں جاگی۔ لوگیں دے مرداں کو ساجاں عورتاں دے جن، لوگاں دی عورتاں کو اساں اپنے عورتیں دے سامنے بیٹھ کے اپنے گھراں چ دے دے ہیں بے پردہ حالت ہے۔ ایک نے وڈا دیوس گنا بیا کیا ہو سی، ایک نے وڈی بے غیرتی بیا کیا ہو سی۔ میرے پاس پیغمبر دا فرمان بھی آپ کو نہیں عرض کریں گا، اللہ دے نبی فرمائے جڑا بے غیرت بندہ ہے، دیوس بندہ ہے، اللہ نے قیامت علی دے اوتے نظر رحمت پاون دی، اللہ نے وہ دیکھن گوارا نہیں کرنا۔ اتنا بندے جڑے ایک حدیث پاک ہے نبی پاک نے دشن کہ اپنے ابے اماں دی عزت کرو، اور وہ عورت جڑی مرداں دی مشابہت کرے اللہ نے ان کو نہیں دیکھنا، پیو ماں دے نافرمان دو اللہ نے نہیں دیکھنا۔ اور جڑا بندہ بے غیرت ہے، دیوس ہے، حالانکہ غیرت اسلام غیرت سکھیں دے، ایمان غیرت سکھیں دے، قرآن غیرت سکھیں دے، مسلمان اچ غیرت ہوندی ہے، ایماندار اچ غیرت ہوندی ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا اے میرا پیارا عمر بن خطاب، میں معراج دے موقع گیا جنت دے اندر تیرا مکان ڈٹھن، دل ہی نے آدھا تیرے مکان سے داخل ہو ونجو، لیکن گیا نہیں۔ اللہ دے پیغمبر ونجو میرے گھر دے وقت جاگ پونا۔ نبی کریم علیہ السلام فرمائے عمر میں جڑے ویلے تیرے گھر دی چوکھٹ تے گیا فذکرت غیرتک، میں کو تیری غیرت یاد آ گئی ہے جو خطاب دا بیٹا عمر بغیر اجازت دے نہ کہیں دے گھر ونجن پسند کریں دے، نہ کہیں کو کہیں دے گھر داخل ہون پسند کریں دے۔ میں عمر دے گھر وچ بغیر اجازت وچ ونجاں، ہو سکدے عمر دی غیرت برداشت نہ کرے۔ حضرت عمر فرمائے آغار عنک یا رسول اللہ، اللہ دے نبی بلا میں تورے نال غیرت کر رہا، مطلب ہے کہ اسلام غیرت سکھیں دے۔ اللہ نے اے سب موقع دیتے اپنے اندر غیرت پیدا کروں، اپنے گھر اسلام دین پیدا کروں، اپنے ابے سے اماں دی فرما برداری کروں۔ اللہ تو دعا ہے اللہ سب کو عمل دی توفیق دے وے، اللہ سب کو نبی دی حدیث تے عمل کرن دے بعد حق سچ سمجھن دے بعد اللہ پاک ساکوں ای حدیث تے عمل کرنا سارے واسطے ذریعہ نجات بناوے۔ ابے اماں دا نافرمان او عورت جڑی مرداں دی مشابہت کرے اور دیوس قسم دا بندہ، اس طرح قسم دے بد نصیب ہیں جنہاں کو اللہ نے دیکھنا گوارا نہیں کرنا۔ دعا ہے اللہ ساری ساری دی نیک تمناواں قبول فرماوے، اللہ پاک سدا مل بہنا قبول فرماوے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ یا رب لک الحمد کما ینبغی لجلال وجهک وعظیم سلطانک، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ یا اللہ گرمی دی شدت کے محفوظ فرما، یا اللہ گرمی دی شدت کے محفوظ فرما، یا اللہ خیر دی بارش عطا فرما، یا اللہ خیر دی بارش عطا فرما، یا اللہ ملک پاکستان دی خیر فرما، یا اللہ جڑے مسلمان بیمار ہیں سارے کو شفا عطا فرما، قرضدارے کو قرضے تو نجات عطا فرما، پریشان حال لوگیں جا پریشانیاں دور فرما۔ یا اللہ سارے بھیرا میں خیرات کیتی ہے تو اپنی بارگاہ چنے دی خیرات قبول فرما، یا اللہ سدا مل بہنا قبول فرما، یا اللہ قبر دے عذاب تم بچا، جہنم دی بھا تم بچا، یا اللہ ملک پاکستان دی خیر فرما، بیماریں کو لاچاریں کو پریشان حال لوگیں جا پریشانیاں بیماریاں لاچاریاں دور فرما، یا اللہ جڑے فوت ہو گئے رشتہ دار قریب دین دور دین سب دی مغفرت فرما، والدین دی بخشش فرما، حسد تو بچا، کینے تو بچا، بغض تو بچا، یا اللہ سب رزق حلال کھاون دی توفیق عطا فرما۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ واہل بیتہ وذریتہ اجمعین برحمتک یا ارحم الراحمین۔